اج جناب تہاڈے نال اک بڑا ہی مزیدار قصہ جیہڑا ہے اوہ شیئر کراں گے کہ جنی دیر تک لالچی زندہ ہے نا، ٹھگ بھکھے نہیں مردے۔ کسے پنڈ دے وچ اک اجنبی شخص آندا ہے، انجان شخص آندا ہے تے آ کے پنڈ دے وچ اعلان کردا ہے کہ میں 10 روپے دے وچ پنڈ والیاں کولوں اک۔ اس طرح جی دیہاتیاں دے وچ اک نواں جذبہ جیہڑا نا پیدا ہوندا ہے تے اوہ اگے نالوں وی زیادہ قوت دے نال جیہڑا نا باندر پھڑنا شروع کر دیندے نیں۔ ٹھگ جیہڑے ہوندے نیں نا، اوہناں دے بڑے ہی روپ ہوندے نیں۔ مختلف کمپنیاں دی طرف چلے جائیے، جس طرح ایہہ جناب ٹیلی نار the company ہے، جاز the company ہے، ایہہ آفراں دیندے نیں۔ اوہناں نوں پتہ ہے کہ لوک لالچ دے وچ آندے تے جناب ساڈی آفر نوں کرن دے ایکسیپٹ۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اج جناب تہاڈے نال اک بڑا ہی مزیدار قصہ جیہڑا ہے اوہ شیئر کراں گے کہ جنی دیر تک لالچی زندہ ہے نا، ٹھگ بھکھے نہیں مردے۔ گل اس طرح جی، گل ساری دھیان دے نال سنیو جے، انشاءاللہ تہانوں سواد آئے گا۔ تے سب توں پہلا کم ایہہ کر لو، جیہڑے دوست میرے چینل تے نئے ہو، اوہ جلدی جلدی میرا چینل سبسکرائب کر لو تے کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار جیہڑا ہے اوہ ضرور کرنا ہے تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ گل جی انج ہے کہ کسے پنڈ دے وچ اک اجنبی شخص آندا ہے، انجان شخص آندا ہے تے آ کے پنڈ دے وچ اعلان کردا ہے کہ میں 10 روپے دے وچ پنڈ والیاں کولوں اک باندر خریداں گا۔ اس پنڈ دے ارد گرد نا بے شمار باندر ہوندے نیں۔ لوک بڑا خوش ہوندے نیں جناب، تے باندراں دے جیہڑی پکڑ دکڑ ہے نا جناب، اوہ شروع ہو جاندی ہے۔ تے 1000 باندر جیہڑا ہے نا، اوہ تاجر اوہ 10 روپے دے وچ اوہناں لوکاں کولوں خرید لیندا ہے۔ فیر جناب، باندر جیہڑا نا لبھنے، اوہ بڑا مشکل ہو جاندے نیں، اوکھا ہو جاندا ہے۔ تے اوہ جیہڑا تاجر ہے نا، اوہ دوبارہ اعلان کردا ہے کہ ہن جیہڑا باندر پھڑ کے لیائے گا نا، اوہنوں جناب 20 روپے دتے جان دے۔ لوک جناب فیر نویں سرے توں پورے زور دے نال، پوری طاقت دے نال جناب باندر جیہڑے نیں نا، اوہ لبھنا شروع کر دیندے نیں۔ اس طرح جی دیہاتیاں دے وچ اک نواں جذبہ جیہڑا نا پیدا ہوندا ہے تے اوہ اگے نالوں وی زیادہ قوت دے نال جیہڑا نا باندر پھڑنا شروع کر دیندے نیں۔ اس تاجر دے کول کل 1300 باندر جیہڑے نیں نا، اوہ اکٹھے ہو جاندے نیں۔ فیر جدوں جناب دیکھدا وے اوہ تاجر کہ دیہاتیاں دے کم دے وچ سستی آ گئی ہے، باندر لبھنا بڑے مشکل ہو گئے نیں، فیر اوہ 25 روپے دا اعلان کر دیندا۔ اگلے دن جناب اوہ 50 روپے دا اعلان کر دیندا تے اس توں اگلے دن بعد اوہ شہر کسے کم واسطے تر جاندا ہے تے پچھوں اوہدا جیہڑا اسسٹنٹ ہوندا ہے نا، اوہ جناب کم نوں سنبھال لیندا ہے تے اوہ اگلے دن سارے پنڈ والیاں نوں اک جگہ تے کردا اکٹھیاں۔ گل ہن اگوں بڑی مزیدار۔ جدوں اکٹھیاں کردا نا تے اوہ کہندا، ویکھو جی، استاد میرا جیہڑا نا تر گیا شہر تے پچھوں کم ہے میرے کول، تے ایس ویلے ساڈے کولوں 1450 باندر نیں تے میں تہانوں فی باندر جیہڑا نا اوہ 35 روپے دا داں گا، تے جدوں میرا استاد آئے گا نا، تسی جناب اوہدے اگے 50 روپے دا باندر ویچ دیو۔ دیہاتی جناب بڑے خوش ہوندے نیں۔ اوہ کی کردے نیں جناب، جنے وی پیسے جمع پونجی ہوندی نا اکٹھی کر کے اس اپنا بندے نوں جیہڑا نا اوہ جناب دے دیندے نیں تے اوہدے کول سارے باندر جیہڑے نیں نا خرید لیندے نیں۔ اگلے دن جناب اوہ جیہڑا اسسٹنٹ ہوندا ہے، اوہ وی غائب ہو جاندا ہے۔ تے جناب فیر پنڈ دے وچ باندر ہی باندر، ہر پاسے باندر ہی باندر۔ ایہنوں کہندے نیں جناب لالچ تے ٹھگ۔ ایس طرح لوک ٹھگی لاندے نیں۔ ایس طرح ہی ساڈے معاشرے دے وچ، ساڈے ملک دے وچ جناب مختلف روپاں دے وچ جیہڑے نیں نا ٹھگ، اوہ موجود نیں۔ ہر شعبے دے وچ جیہڑے نیں نا لوک لالچی وی موجود نیں تے ٹھگ وی موجود نیں۔ تسی جناب اگر ویکھنا ہے تے کوئی وی محکمہ چک کے ویکھ لو، کوئی وی اپنا جناب جگہ نوں پھول کے ویکھ لو۔ جس طرح کہ تہانوں پتہ منڈیاں دے وچ جائی دا، اوتھوں سبزی خریدی، فروٹ خریدی، اتے جیہڑا نا اچھی چیز لگی ہوندی اے، تھلے ناقص ہوندی اے۔ اسی اتلی دا لالچ کر کے تے تھلوں گند وی چک لیانے آں۔ اوہ ٹھگ نیں، اوہناں نوں پتہ اے کہ لوکاں نے لالچ دے وچ انج ای آنا۔ ایس طرح ای ساڈے سکولاں دے وچ اوہ وی جناب انج ای لالچ دیندے نیں، اک واری اپنے جال دے وچ پھساندے نیں تے فیر جناب سانوں لاندے نیں پورا رگڑا۔ اوس توں بعد جناب ہور بڑے سارے محکمے نیں، تہانوں کیہڑے کیہڑے گنائیے، میں ناں نہیں لیندا، بے شمار محکمے نیں۔ تے کدی لالچ دے وچ نہیں آنا چاہیدا، کیونکہ اوہناں نوں پتہ اے کہ لالچی بندہ جیہڑا نا، اوہ ساڈے گھیرے دے وچ آنا، سمجھدار بندہ کدی وی نہیں آنا۔ ایہہ جس طرح تسی ویکھدے او جناب، مختلف جگہ تے لکھیا ہوندا اے، "Buy one get one free", کہ اک خریدو اک نال مفت۔ اوہناں قیمت ای اینی کو رکھی ہوندی اے کہ اوہ دوواں دی ساڈے کولوں وصول کردے نیں، لیکن اوہ لالچ دیندے نیں، کیونکہ ٹھگ جو ہوندے نیں، ٹھگ جیہڑے ہوندے نیں نا، اوہناں دے بڑے ای روپ ہوندے نیں۔ مختلف کمپنیاں دی طرف چلے جائیے، جس طرح ایہہ جناب ٹیلی نار the company اے، جاز the company اے، ایہہ آفراں دیندے نیں۔ اوہناں نوں پتہ اے کہ لوک لالچ دے وچ آن گے تے جناب ساڈی آفر نوں کرن گے ایکسیپٹ۔ اوہ جناب، اوہ تسی ویکھیا نا کہ جناب اینے پیسے دے وچ اینے منٹ، اینے جناب اپنا MB internet, مختلف چیزاں جیہڑیاں نا اوہ دیندے نیں، پر اصل دے وچ اوہ سارا کجھ اوہناں وچ شامل کیتا ہوندا اے کہ ساڈے گاہک ایس طرح ودھن گے۔ تے ہمیشہ میری نصیحت اے جی جناب سب لوکاں نوں جیہڑے ویکھن ڈئے نیں کہ کدی لالچ نہیں کرنا، کیونکہ لالچ بری بلا ہوندی اے تے لالچی ہمیشہ جیہڑا نا نقصان ای اٹھاندا اے۔ تے ایہدے نال جناب میری ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔